اول دی رات گزر گئے 12 ربیع الاول دا آغاز ہو گیا نبی کائنات دا تہجد دے ٹائم ہے او میرا ویر آخری گلے تہجد دا ٹائم ہویا 12 ربیع الاول نو وفات ہوئی ہے نا جس ویلے صبح دا ٹائم ہویا تے ام المومنین فرماندیاں زور تو آڈی طبیعت جڑی ہے نا تو ہنو تریلیاں نظر آ رہی ہیں اما عائشہ نے بخار چیکیتا آندیاں زور بخار بڑا چڑھے آئے نا اے بخار بڑا چڑھیا تے آدور فرماندے نے ایسا جدائیاں پین والیاں او گھر دے اندر خالی تیرا گھر خالی ہون والا مینوں اللہ دا بلاوان والا اے نبی کائنات نو اللہ نے اشارے دیتے نے فرمایا اذا جاء نصر اللہ اس صورت دے اندر میں موت دا اشارہ اینا اذا جاء نصر اللہ والفتح ورعیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا اللہ دے نبی فرماتے ہیں شاہ اے بھی میرے اشارہ دیتا ہے رب نے جدو دنیا اسلام دے اندر داخل ہوندے جائے گی نا فوجاں یہ تے اسلام دے اندر داخل ہوندیاں جانگیاں اللہ مینو آسمانہ تے بلا لے گا نا میں مسجد نبوی دے اندر گیا نا مسجد نبوی پرے نظر آ رہی ہے صبح فجر دا ٹائم ہو گیا میرے ویرہ فجر دا ٹائم ہو گیا نبی کائنات نو بخار بڑا حضور نے پانی منگیا پانی ڈالیا گیا جسم دے حضور کی فرماندے نے عائشہ آج 12 ربیع الاول ہو گئی ہے نا آج جڑا سوموار دا دن آ گیا ہے نا آج سوموار دا دن آ گیا آج 12 ربیع الاول دا آ گیا فجر دی نماز واسطے حضور نے جانا چاہیا مسجد دے اندر جایا نہیں گیا لتا نے کم چھڑ دیتا ہے نا نبی کائنات دی آواز ایسا ہوندے جا رہی ہے اپنی بیوی ایسا نو فرماندے نے ایسا ویکی میرے مریدان آئے نے کہ نہیں وہ اپنے مریدان آل پیار کرنے والے اما عائشہ نے کپڑا اے مسجد نبوی دی اندری کرے اما عائشہ دا اے جب پردہ اٹھایا تے نبی دے جڑے صاحب آنے نا اے نبی دے مریدان مسجد نبوی پری ہوئی ہے اے روئی جا رہے نے حضور دی صحت واسطے دعا کر دینے نا اندر جڑا پیر خانہ اندر مرشد بیمارے نا بار دعا ماں ہو رہی آنے نا اے مسجد نبوی پری ہوئی ہے رونق ہے نا تے اما عائشہ فرماندیاں نے سونے محبوبہ مسجد بھری ہوئی ہے نا کھچا کھچ بھری ہوئی ہے تو آڈے واسطے صحت دیاں دعاواں ہوندیاں جا رہی ہیں نبی کائنات نے بلایا فرمایا ایسا میرے قریبا لو 5 منٹ اوپر دن دے جے کیوں جے کہ ختم کر دیا بولو ہیں کر دیئے مکمل لو نبی کائنات آخری واقعہ یہ نا نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایسا میرے بچی نو بولا دینا او میرے تے فاطمہ نو بولا دینا جدو میں بندہ بیمار ہوندہ اپنی تیاں نو بولا دینا منڈا جدو بلائے گا اپنے سسرال نو بلائے گا تیاں آدھیاں نے ماپیاں نو بولاو نا تکلیف گاردے اندر خامد نے تنکیتا آکھے کہ میں اپنی امی نو بولانی ہے اپنے بابے نو بولانی ہے تے کی ہوئے گا اور منڈیاں دا کم میں نا اپنے سسرال نو بولانا ہے نا نبی کائنات نے آکھے عائشہ انج کرنا میرے تینوں تا بلا دے اپنے بابے نا آخری ملاقات کر لے آخری ملاقات کر لے اما عائشہ دوڑیاں پیغام دین والے نو دن بھائیاں نے او پیغام لے کے جلدی چلا جا اے جڑی اما فاطمہ دا دروازہ کھڑکا دینا انہوں پیغام دے دی تیرا بابا محمد جڑائے صلی اللہ بولو ہوریا صلی اللہ علیہ وسلم اے بیمارے نا اے جڑا نا پیغام لے کے جان والے نے دروازہ کھڑکٹایا اندروں بیٹی فاطمہ بول دیاں کون آیا دروازے تے باروں بولن والا بول دیاں دامہ جان او خطون جنت میں صدقے دیواری جاواں تو ہاڑے خاندان دے لیکن تو ہاڑے بابے دا سنیہاں آ گیا ہے نا پیغام آ گیا تو ہاڑے بابا جان بڑے بیمارے نا نبی
کائنات دی لخت جگر او تیاں ایسیاں نے نہیں انہوں نے کپڑے بدلنے جس حال دے اندر بابے دا غم دا سنیا بیماری دا سنیا تینے تیاری کر لے اپنے بچیاں نو لے جس حالت دے اندر اینا بچیاں دے کپڑے لے کے تور پائیا نو سر دے اوپر گٹلی رکھ لے ننے شہزادے حسن نو تے حسین نو لے کے آ رہیاں کندے والا رہیاں اپنے بابے دی بیمار پر سے واسطے آ رہیاں جس ویلے گھر دے اندر آئیاں دروازہ کھٹ کے ڈایا معاشہ نے دروازہ کھول دیتا ہے نا دروازہ کھولے اندر داخل ہوئیاں نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اشارہ کیتا میرے تیے قریب آ جا حضرت فاطمہ دیاں کاندے اندروں آنسو میرے ویرا او لاہوری کاندے اندروں آنسو ہے نا او حسن حسین بھی ویکی جا رہے نے اپنے نانے دا دیدار کیتے جا رہے ہیں نا حضرت فاطمہ ویکے رو پیاں آندیاں کینے آندیاں نے یا ابا او یا ابا محمد او میرے پیارے محمد میرے ابا جان پہلے میں تواڈے گھر دے اندر آندی سنا او ابا جان تسی میرا استقبال کرتے سونا او تیاں دا استقبال کریا کر میرے ویرا اٹھ کے کھڑا ہو جیا کرنا نبی کائنات دے تیرو کے کی آندی ہے نا آندیوں میرے پیارے بابا جان میں جدو کر دے اندر تو ہڈے آنی ہے نا اپنے ماپیاں دے کر دے اندر آنی ہے تسی میرا استقبال کر دیو کھلو کے آج میں اس واسطے رونی ہے آج تو سے لیٹے ہوئے جنا آج لیٹے ہوئے میرا استقبال کرنے والا کوئی نہیں او تیوں تو انو اللہ تو آڈیاں عمرہ جب برکتاں دے دے اپنے ماپیاں دا خیال کرنا میریاں تیاں دیاں اللہ سونیاں جڑیاں انہوں عزتاں عطا فرما دے جڑیاں میریاں بہناں کران دے اندر بیٹھیاں بیمار تے زندہ انہاں تندرست ہیں اللہ میں تیاں تے بہناں واسطے دعا کرنا ہے نا اللہ انہاں دے دراجات بلند کر دائنا انہاں دیاں عزتاں محفوظ فرمائے اللہ کسے دی تینوں دکھ نہ ہوئے کسے دی تینوں دکھ نہ ملے او دکھاں دیاں ماری ہوئیاں اے فاطمہ تو ذرا فرما دیاں با جان میرا جس استقبال کسے نے نہیں کہتا نبی دیاں کاندے اندروں آنسو آگے تے ہولی ہولی بولے اے موت قریب آگئی نا دور فرما دینے تی ہے اشارہ کیتا نا قریب آجا ایک ہی آندے میرا اپنا سر میرے سینے تے رکھ دے وہ ہاتھ سیر دے اوپر رکھیا آندے کینے فاطمہ میں بیمار ہے نا میریاں لتاں کم چھڑ گئیاں نہیں تے میں اپنی تیتا استقبال کرنا دینا اللہ مینو بولا رہا ہے نا اللہ مینو بولا رہا ہے نا کلو نافذ ذائقۃ الموت ہر بندے نے جاندار نے موت دا پیالہ پینا ہے نا نبی کائنات نے سینے نہ لایا اپنی بیٹی نو آخری وصیت کیتی ہے نا فرمایا میری تیے ماپیاں تو بعد تیاں دے برے حال ہوندے نا دروازے بند ہو جاندے نے نا لیکن تیرا بابا جنت اندر تیرے نال ملاقات سب تو پہلے کرے گا تے ہن میں جدائیاں پان والا انی گل کیتی ہے بی بی فاطمہ کی فرماندیاں آندیاں سونیا ربا میرے باپے نو شفاواں دے دینا او اندے تیتیاں دعاواں صلی نبی کائنات دی جڑی بیوی اما عائشہ کول بیٹھیاں ہوئیاں حضور جدو کوئی بیمار ہوندا تے دم کر دے اللہم اذہب الباس رب الناس اے دعا پڑھ دے اما عائشہ فرماندیاں حضور تو پڑھی نہیں جاندے انی کمزوری ہو گئی ہے نا حضور دا تھوڑا تھوڑا ہاتھ اٹھدا ہے نا حضور نے اشارہ کیتا ہے فرمایا میرے حسن نویں بولا دینا بی بی فاطمہ اٹھ کے کڑیاں ہو گئیاں اپنے لگتے جگر حسن نو بولایا فرمایا میرے حسن پتر جلدی آ جا تیرا نانا تینوں بولا رہا ہے نا اپنے نانے نالو آخری ملاقات کر لے آخری ملاقات کر لے حضرت حسن جڑے نے دوڑے دوڑے گئے نا اپنے نانے دے سینے تے لیٹ گئے نا حضور نے ہولی جیا توٹایا ایسنا دونگلہ دے تھاپے دیتی ہے نا باواں بھی کمزور ہو گئیاں اللہ نو پیارے ہونے والے نے نا حضور دا آخری ٹائم چل دا بھی آئے نا اپنے نواسے نو مل کے آندے نے پتر اللہ دے حوالے
گئے اللہ دی سپرد کرنا ہے نا قیامت والے دن ملاقات ہوئے گی نا ادھرو نبی کائنات نو ادھرو حسین بیٹا بھی آ گیا بی بی فاطمہ فرما دیا خاتون جنت فرما دیا نے حسین وہ اپنے نانے نال ملنا نا آخری ملاقات کر لے آخری دیدار کر لینا آخری نانے نال گفتگو کر لے حسین بیٹا کی آندہ آندہ میں سانو نانا چھوڑ کے جا رہے آئے سانو نانا چھوڑ کے جا رہے آئے نا سانو کلیاں چھوڑ کے جا رہے آئے حضرت حسین رو پہ نے آندے نے اممہ فاطمہ او میں کندے کندیاں تے سوار ہوا گا نا کیڑیاں ظلفان دے اندر میں ہاتھ دے مانگا نا کندہ میں بوسا لمانگا میرا نانا میرے نال او پیار کرن والا زینا آج او دنیا تو جان دیاں تیاریاں کر لیاں نے نا او دنیا دے مصابر میرے بیرہ ادھرو کی ہویا نبی کائنات دے ہاتھ زمین تے ایسرا بستر دے اوپر سدھے ہو گئے نے نا حضور دیاں اکاں جڑیاں نے نا ادھرو بند ہونیاں شروع ہو گئیاں ادھرو بار اسرائیل آ گیا گل لمبی نہ ہو جائے اللہ دے نبی فرمان دے اللہم غفر لے والحقنی بالرفیق لالا اللہ میں نو بخش لائیں میریاں تکلیفاں دور کر دینا لا الہ الا ان للموت سکرات موت تکلیف والی ہوندی ہے نا ادھرو کی ہویا ان للہ و ان الیہ راجعون اللہ دے نبی فوت ہو گئے نا اکھیاں بند ہو گئیاں بی بی فاطمہ جڑیاں سینے تے لیٹ گئیاں نے نا ہائے باپا یتیم کر کے چلے گئے جنا او تیاں دے برے حال ہوندے نے نا بابے نو یاد کر دیا اپنے باپے دا چہرہ بوسا لے آئے نا او مسجد نبوی دے اندر نبی دے مریدین بیٹھے رش پہ آیا نا اور بی بی فاطمہ دروازے تے آ کے مسجد نبوی دے ایک کو باری آواز بلند کر دیئے آندھی او نبی دے مریدو تو آٹا مرشد فوت ہو گیا ہے نا اللہ کل چلا گیا ہے کلو نفس ذائقۃ الموت نبی دے مریدوں نے اٹھ کے کھڑے ہو گئے نے نا آندھے نے ہلچل مچ گئی مدینے دے اندر پیارا پیغمبر دنیا تو چلا گیا ہے نا ابو بکر اندر داخل ہوئے نے اپنے مرشد دے چہرے تو کپڑا ہٹایا ہے نا وضحا دے چہرے والا کیاں بند کر کے آرام کر رہے نا اللہ کل چلے گئے نے نا کلو نفسنا ذائقۃ الموت کلو من علیہ فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ تو ابھی ٹائم زیادہ ہے 10 منٹ میں بازر کرنا سبحان ربی